ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلوات علیہ. یا رب محمد وال محمد وجل فرج رب صلی اللہ محمد و آل محمد. عظمت خاندان سیدہ صلوات باواز بلند تلاوت فرمائش. کافی احباب کافی بطول دے پتران دے ازادار پاک صفی ماتمی تشریف فرما ہو. اٹھواں تاجدار ولایت دا فرمائندہ جڑا بندہ ساڑی ذات تے باواز بلند درود پڑھے ہو دنیا تے کسے دا محتاج نہیں ہوندا. باواز بلند صلوات لاؤ. شہر رسول نگر گرد و نواح دا مجمع شبیر دے ازادار پاک صفی ماتمی تشریف فرما. صادق علی محمد فرمیندے جڑا بزرگ ازادار ماتمی ساڑے ذکر چ بہ کے ساڑی جاتے ساڑی ذات تے کھلے چہرے نال درود پڑھے اس مومند رزق چ کدی کمی نہیں آ سکتی. پھر بھی باواز بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. للہ رب العالمین. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات. بسم اللہ جی. وآلہ طیبین الطاہرین المعصومین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین الی یوم الدین. بے شمار. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید وفرقان الحمید. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. مجلس پاک دی قبولیت واسطے پھر بھی صلوات باواز بلند پڑھو. بسم اللہ جی کریں جی. اچھا جی جی اچھا پڑھ دیں جی. تعمیل ہوئے گی. ایک صلوات اتنی بلند پڑھو جتنے صلوات دے وارث بلند ہیں. صلی اللہ محمد و آل محمد. نعرہ تکبیر. علی بادشاہ دے خالق دنا ہر بندے تے واجب کوشش کرنی ہے باواز بلند چاہیے. عبادت عظیم ہے. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. جنہ دا امام علی ہے جنہ بندیاں امام نادی علی پڑھ کے دودھ پلائے دوئیں بازو بلند کر کے اچھا بول کے نعرہ حیدری علی علیہ السلام. 4:17 اور اس سے بعد تواڈے حکم دی تعمیل. پھر ایک یا دو قصیدے میری مرضی دے. پھر جڑا حکم ہے ایک جملہ مصاحب دو میں تھوڑی نظر کر سا. آج تریجا دن میں تواڈے سامنے ڈیوٹی دینے پاک حسین دی. 4:17 میں ایسیاں سنا جاواں ماسٹر جی. آندے سال اس دن تک نجم شرازی دی بات یاد رہے. پھر کوشش کرنی ہے میرے حق وچ دعا ضرور کرو.
ایک دن بہلول چند مٹی دیاں ڈھیریاں بنا کے تے جنت ویچن دا اعلان کیتا ہے. کول ملان دا گزر ہو سکے بہلول کی پیا کر دے ہو سکے تو انہ تین نہیں پتہ لگدا میں جنت پیا ویچدا ہو سکے مٹی دیاں ڈھیریاں تے جنت. دو گلاں کیتیاں ملان تے دو گلاں جواب دیتا ہے علی دے نوکر. بات میں سمجھا لئی آخری حلالی تک ہاتھ بھی بلند ہو سی زبان تے علی دا نام سی. اس کیا مٹی دیاں ڈھیریاں تے جنت. لو اس زمانے 4:17 سنو. کہا بہلول سے ایک نام مراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے. یہ سوال آئی علی دے دشمن دا. علی دے نوکر دا جواب سنا کے ماتمیاں دے دل نو سکون پہنچاواں. میں 4:17 پڑھا. اس کے مٹی دیاں ڈھیریاں تے جنت. کہا بہلول سے ایک نام مراد ملا نے جڑا خیرات سیدہ دی دہلیز تو لینا ہے بیٹھے سر چاوے. کہا بہلول سے ایک نام مراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے. بہلول بولا ملا اگر اتنا بھی اختیار نہ ہو تو پھر در بطول پہ جھکنے کا فائدہ کیا ہے. رسول نگر والے ہاتھوں بلند ہوئے جڑا غازی نو سلام کرسی. بسم اللہ جی تواڈی خیر ہوئے تواڈے ہاتھ دی خیر ہوئے. اے ہاتھ کسے دا محتاج نہ ہوئے. بسم اللہ جی. ہاتھ اچے حیدری. بالکل تھوڑا آواز دے میں قصیدہ پڑھ صدقے. واہ واہ واہ. ہاتھ اچے حیدری. لو جی پروگرام کچھ ہو رہا تو آڈے حکم دی تعمیل کر دیاں. ایک سطر پہلی محرم نو تلاوت کیتی عزاداری رکن دے حوالے نال. طبیعت ہے ماتمیاں دی پھر دہرا دئیے جی. پچھلے سال میں عالیہ دی دہلیز تو 17 ملیاں. میں ملک دے ہر اس ممبر تے پڑھیاں جتھے علی دی بیٹی میری نوکری لائی. بندے آدھے جی عزاداری روکنی ہے مجلساں روکنی ہیں روٹ روکنے ماتمی جلوس روکنے ذاکرہ تے پابندی جی فلاں ذاکر فلاں علاقے چ نہیں پڑھ سکتا فلاں عالم فلاں امام بارگاہ چ نہیں پڑھ سکتا. یہ تواڈی غلط فہمی ہے. میں ہر ممبر تے کھلو کے آکھیا جتنے تک عباس دے ماتمی زندہ ان شبیر دی عزاداری نہیں روک سکتے. پھر سیدہ دی دہلیز سے سر جھکایا فرمایا بی بی 2:17 دے ہو دشمن حسین نو اس عزاداری دے دشمن نو میں جواب دیواں کہ عزاداری رکن دا نقصان صرف شیعہ قوم نو نہیں بلکہ عزاداری پہلے میں آکے روک نہیں سکتی. اگر وہ آکھے جی میں عزاداری روک سکتا عزاداری رکن دا نقصان شیعہ قوم نو نہیں بلکہ پوری کائنات نو ایک نقصان ہے. اگر طبیعت ہوئے تو میں 2:17 ہی دساں جی. ہم اگر فرش عزا گھر گھر بچھانا چھوڑ دے. اوئے ہوئے تواڈے ہاتھ دی خیر ہوئے. میں ہر ممبر تے گل کیتی ہے پورا پنڈال کھلو کے داد دے غازی دا ماتمی کھلو کے داد دے. تواڈی داد تھوڑی علی دی دھی دی جُتی دی کرم نوازی چوکھی. اگلی سطر میں جتنے سجدے علی دی دھی دی دہلیز تے کراں سجدے تھوڑے سطر وزنی. ہم اگر فرش عزا گھر گھر بچھانا چھوڑ دے. ہم اگر فرش عزا گھر گھر بچھانا چھوڑ دے پھر آسماں والے زمین پر آنا جانا چھوڑ دے. میں بسم اللہ کراں تواڈے ہاتھ دی خیر ہوئے بھائی. جی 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 میں 1000 واری آکھاں میں کروڑ واری آکھاں نوکری جو ہوئی. ہم گئے فرش عزا گھر گھر بچھانا چھوڑ دے پھر آسماں والے زمین پر آنا جانا چھوڑ. شبیر دے ممبر تے کھلو کے اتنے سونے. اچھا جی میں کروڑ واری آکھاں ہم اگر فرش عزا گھر گھر بچھانا چھوڑ دے. آسماں والے زمین پر آنا جانا چھوڑ دے.
जिस मातमी दा हुण थोड़ी हाथ नहीं बुलंद हो सकिया, आज इस रिज़्क लेने वाली बादशाह दी दहलीज तो बंदे आखे जी आजादारी रोको, मजलिसां रोको। नहीं भाई, ये रोक ही नहीं सकती जब तक अब्बास से मातमीन मैं तुहाडे वसीले नाल इस पाक मिंबर ते खलो के इतने बड़े मजमे विच जमीन नू मुखातब करके, जमीन नू चैलेंज करके एक सतर पढ़न लगा है। जमीन तुझ पर न हो गर सारे जमीन कर बला। बिस्मिल्लाह भाई, शाबाश, हाथ सोना लगदे उठे गाजी दे नौकर दा। बिस्मिल्लाह जी, मेहरबानी। मालिक कबूल फरमावे, बादशाह हुसैन वस्ता रखे, मालिक जिंदगी दराज फरमावे। इस जमीन नू मुखातब करके चैलेंज करके गल कर लगा, आ तू आजादारी रोक दे। नजम शिराजी दी बात सुन, ए जमीन तुझ पर न हो गर साए जमीन कर बला। जमीन तुझ पर न हो कर सर जमीन कर बला। चांद और सूरज तेरे चक्कर लगाना छोड़। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। हैदरी अच्छा करोड़ वारी आखा, करोड़ वारी आखा जी, फिर आख देना है। जमीन तुझ पर न हो गर साए जमीन कर बला। जमीन तुझ पर न हो गर सर जमीन कर बला। चांद और सूरज तेरे चक्कर लगाना छोड़ दे। बिस्मिल्लाह। सारी जिंदगी भी पढ़ता रहा ते घाटे। अच्छा मैं करोड़ वारी आखा है। जमीन तुझ पर न हो गर साए जमीन कर बला। जमीन तुझ पर न हो कर सर जमीन कर बला। चांद और सूरज तेरे चक्कर लगाना छोड़ दे। रसूल नगर आले जितने गाजी के मातमी एक बारी हाथ चाओ, सारे मातमी हाथ चाओ। इजाजत है मैं एक सतर आज होर पढ़ देवा। चलो आज हुक्म कीते मास्टर और बावे मैं एक सतर होर पढ़ देना। मिंबर ते खलो के आजादारी दे दुश्मन नु चैलेंज कीता है। हुण मैं गाजी दे मातमी नाले गल कर लगा। मेरा मैसे समी गल पल्ले बन लवी। मिंबर ते खलो के तेनू एक मशवरा देन लगा। मातमे शबीर को उठते नहीं है हाथ जो। गाजी दे मातमी का हाथ ना बुलंद होया रसूल नगर आले मैनू दुख लग सी। मिंबर ते खलो के गाजी दे मातमी मशवरा दे के प्यादा। मातमे शबीर को उठते नहीं है हाथ जो। मातमे शबीर को उठते नहीं है हाथ जो। अकबर ऐसे लोगों से मिलाना छोड़। जी जी जी, थोड़ी जिंदगी हो किसी दे मोहताज ना हो। इंज हक के सुनन दा ए म्यार है तुहाडे सुनन दा। बहुत मेहरबानी, बहुत शुक्रिया। हुक्म दी तामील हो गई। एक कसीदा नवा पढ़ी। कसीदा में पढ़न लगा सरकार अब्बास दी पाक अम्मा बीबी उम्मल बनीन दी अजमत। कल मैं कसीदा पढ़िया हसनैन दी मां दी अजमत दा। आज मैं कसीदा पढ़न लगा सरकार अब्बास दी पाक अम्मा दी अजमत। 3 या 4 शेरां च मैं दसन लगा रसूल नगर वालेओं कि बीबी अली दी हवेली च केड़े रंग च आए, अब्बास केड़े रंग च मिलिया, और फिर सैन परवरिश अब्बास की केड़े रंग की। जिसकी मिदहत मैं करने लगा हूँ, जिसकी मिदहत मैं करने लगा
لگا ہوں مادر شہنشاہ وفا ہے. سارا مطلب سار جیسو جتنے غازی دماتی بیٹھے ہو. قصیدہ شروع ہو گیا بی بی ام البنین دے عظمت دا. سطر میں پڑھا میری سینڈ کے رنگ علی دی حویلی وچ آئی جس کی مدحت میں کرنے لگا مادر شہنشاہ وفا ہے. او مادر شہنشاہ وفا ہے. بعد زہرا کے مولا علی پر بعد زہرا کے مولا علی پر یہ خدا کی خصوصیت ہے. اوئے ہوئے ہوئے کیا بات ہے بھائی. تواڈے ہاتھ دی خیر ہوئے. قصیدے دے 4 شعر نے. میں 4 شعر شہر رسول نگر وچ کھلو کے پڑھنا چاہنا. ماسٹر جی اپنے حق دی دعا لینا چاہنا. بی بی آ گئے سیدہ دی حویلی چ. پھر ماحول کیڑا بنیا بے چین گھر کے واسطے یہ چین بن گئی. بے چین گھر کے واسطے یہ چین بن گئے. گھر کی تمام زینتوں کا زین بن گئی. گھر کی تھوڑی زینتوں کا زین بن گئی. حد ہو گئی کہ مادر حسنین بن گئی. حد ہو گئی کہ مادر حسنین بن گئی. مثل بطول ملکہ دارین بن گئی. لائے بس ہر دارین بن گئی. میں کیا کہوں کہ کتنی عزیشان ہو گئی. میں کیا کروں کہ کتنی عزیزان ہو گئی. ایمان کل کا نصف یہ ایمان ہو گئی. اوئے ہوئے ہوئے بسم اللہ بھائی. ہاتھ اچھے حیدری سلامت رہو تواڈی زندگی ہوئے. لو جی جس شیر واسطے میں قصیدہ شروع کیتا پورا پنڈال کھلو کے کل اس ویلے تھوڑی داد دے تواڈی داد تھوڑی علی دی دھی دی جتی دی کرم نوازی چوکھی. وعدے دے مطابق بی بی آ گئے علی دی حویلی چ سیدہ دی حویلی چ. ہن سر جاؤ عباس کیڑے رنگ چ ملے بن کے کنیز رہنے لگی مرتضی کے گھر. بن کے کنیز رہنے لگے مرتضی کے گھر. تسبیح نام زہرا کی رکھی زبان پر. اوئے ہوئے ساتھو رکھے زبان پر. جب 1 سال اس طرح سے ہو گیا بسر. جب 1 سال اس طرح سے ہو گیا بسر اس کو دعائے فاطمہ کا مل گیا سمر. ہن سچو کا مل گیا سمر. اس کو کلو سے اس طرح سے راس آ گیا. راس آ گیا. رب کی طرف سے گود میں عباس آ گیا. ماتمی دا ہاتھ نہ اٹھیا تے دکھ لگ سی بھائی جتنے ماتمی بیٹھے ہو. بسم اللہ جی تواڈی خیر ہوے. حیدری یا علیہ السلام اس کو خلوص جی پھر پڑھ دیواں میں کروڑ واری آکھاں بن کے کنیز رہنے لگی مرتضی کے گھر. بن کے کنیز رہنے لگے مرتضی کے گھر. تسبیح نام زہرا کی رکھی زبان پر. تسبیح نام زہرا کی رکھی زبان پر. جب 1 سال اس طرح سے ہو گیا بسر. جب 1 سال اس طرح سے ہو گیا بسر. اس کو دعائے فاطمہ کا مل گیا سمر. اس کو دعائے فاطمہ کا مل گیا سمر. اس کو گلو سے اس طرح سے راس آ گیا. آ گیا. رب کی طرف سے گود میں عباس آ گیا. بسم اللہ تواڈے ہاتھ دی خیر ہوئے. لو وعدے دے مطابق 2 سطراں ہو رہ گئیاں. عباس بھی مل گیا. ہن سر چاؤ غازی دی پرورش کیڑے رنگ وچ کیتی ہے. بیٹے کو اپنے پاس بٹھاتی تھی رات دن. بیٹے کو اپنے پاس بٹھاتے تھے رات دن. اسباق خدمتوں کے پڑھاتی تھی رات دن. گل فضیلت دیے پڑھاتے تھے رات دن. گھر میں بنا کے دوست تو چھوٹا سا ایک علم. گھر میں بنا کے دوست تو چھوٹا سا ایک علم. عباس کو پکڑنا سکھاتی تھی رات دن. عباس کو پکڑنا سکھاتے تھے رات دن. دہلیز گھر کو عرش کا زینہ بنا دیا. دہلیز گھر کو عرش کا زینہ بنا دیا. عباس کو وفا کا مدینہ بنا دیا.
بسم اللہ جی حیدری لو جی جس شیر واسطے میں قصیدہ شروع کیتا جڑا بندہ ہن توڑی نہیں بول سکیا حیدری بیٹھا غازی دا نوکر گرد و نواح دا مجمع غازی دے علم نال نے عباس دے علم دے درمیان کھلوتا سر چاؤ سرکار عباس جوان ہو گئے پھر ہویا کیا ہے پھر لال اس کا آ گیا جنگ سفین میں بن کی علی وہ گھس گیا فوج لین میں سر چاوی اس کی دعا سے ایسا اس نے وار کر دیا اس کی دعا سے ایسا اس نے وار کر دیا ایک زلزلہ سا آ گیا ساری زمین میں نتیجہ گیا ساری زمین میں میدان میں وہ ایسا باوقار ہو گیا میدان میں وہ ایسا باوقار ہو گیا جنگ جیت کے وہ غازی علمدار ہو گیا بات جی تواڈے ہاتھ دی خیر ہوئے جی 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 پھر پڑھ دئیے جی جی میں کروڑ واری آکھاں بسم اللہ پھر پڑھ دئیے کروڑ واری آکھاں عباس جوان ہو گئے پھر ہویا کیا ہے پھر لال اس کا آ گیا جنگ سفین میں پھر لال اس کا آ گیا جنگ سفین میں بن کے علی وہ گھس گیا فوج لین میں بن کے علی وہ گھس گیا فوج لین میں اس کی دعا سے ایسا اس نے وار کر دیا اس کی دعا سے ایسا اس نے وار کر دیا ایک زلزلہ سا آ گیا ساری زمین میں ایک زلزلہ سا آ گیا ساری زمین میں میدان میں وہ ایسا باوقار ہو گیا جنگ جیت کے وہ غازی علمدار ہو گیا کیا بات ہے جی تواڈے ہاتھ دی خیر ہو بسم اللہ جی پھر پڑھا میں کروڑ واری آکھاں پھر لال اس کا آ گیا جنگ سفین میں پھر لال اس کا آ گیا جنگ سفین میں بن کی علی وہ گھس گیا فوج لین میں بن کے علی وہ گھس گیا فوج لین میں اس کی دعا سے ایسا اس نے وار کر دیا اس کی دعا سے ایسا اس نے وار کر دیا ایک زلزلہ سا آ گیا ساری زمین میں ایک زلزلہ سا آ گیا ساری زمین میں میدان میں وہ ایسا باوقار ہو گیا میدان میں وہ ایسا باوقار ہو گیا جنگ جیت کے وہ غازی علمدار ہو گیا بس فضائل میرے حصے دا چوکھا سمجھو 10 یا 15 منٹ میری نوکری ہو رہ گئی تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سیدانیوں کے بخت اچانک الٹ گئے سیدانیوں کے بخت اچانک الٹ گئے اتنی غریب ہو گئی بیٹی امیر کی اتنی غریب ہو گئی سیدہ کی لاڈلی 1400 سال تو مٹیاں تے بہ کے شیعہ قوم نو اکا بات روا گئی زینب کے ایک لباس میں 2 سال کٹ گئے اس دربار دی عزت دی قسم میں پڑھنا کچھ ہو رہی لیکن ندیم بھائی دے حکم تے میں علی دے اس دھی دے پتراں دے 2 وین کرن لگا جیڑی پتراں نو لبدی تواڈے شہر لاہور وچ آ کے ساتھ اے محرم تو پہلے دل حج دا چاند نہیں ماسٹر جی ہر بندے اپنے گھر عید گزاری میریاں ماواں بہناں بیٹھی چھوٹے پتر ہر کسی دے گھر نے عید ہر کسی انڈائی ہے ایک دستور دنیا دا میں سمجھا لیا ہو سکتا ہے مینوں اگے پڑھن دی لوڑ نہ ہوے ایک وینے اکھ جانے تے عباس دی رلی ہوئی بہن جانے میں پیادا ہے دستور جو عید آوے خوش ہوندے چھوٹے بالے اسی پا پوشاکاں عید کرے سورا لے اپنے سنگیا صدقہ اے گل سمجھانی ہے جڑے ماتمی بیٹھے ہو اسی پا پوشاکاں عید کرے سورا لے اپنے سنگیا اللہ مان سار چاہو بھائی ایک غربت دی ستر
وہ ایک جوڑی کوفے ہایو عید کیتی تاریخ دسیں دیے حالے او عید دی رات تے من دریا تے رہ کس دے ظلم دے آدھیان ماما جلدی آ پتر کلے رہ گئے بیٹھو اکبر دا بابا راضی ہوئی سونی آئے کیتی ہے بھائی رسول نہ کرے ایک بات کر کے پھر میں وین شروع کرا ماسٹر جی جتنے بزرگ بیٹھے میری گل دی تائید کر سو پتران دے جنازے ہوئے نا تے ماما ضرور ہوندیاں کائنات وچ کوئی ایک جنازہ وکھا جس پتر دی ماں جیندی ہوئے پھر وہ پتر دی لاش تے وین نہ کرے میں پڑھن لگا رقیہ دیاں پتران دے جنازے پردے اندر آئی بیٹھی علی دی آلیہ دی کوشش کری پھر مکان اتنی سونی ہوئے جو عباس دی بہن تانوں دعا دے کے جاوے چار خصوصیات نے وہ سن لو تو پھر میں ایک وین کریں جی چار انفرادیات نے عباس دی بہن رقیہ دیاں جیڑیاں ہور کسے سین چ نہیں پھر سن لو چار خصوصیات ایسی ان عباس دی بہن رقیہ چ رسول نگر وچ گرد نواح دا مجمع جیڑیاں ہور کسے سین چ نہیں پہلی خصوصیت سین دیے حسین دے مشن وچ سب تو زیادہ خرچہ عباس دی بہن رقیہ دا تھوڑے بندے آئے کیتی ہے رسول نگل آ رہا خرچہ گنن بڑا سوکھ ہے خرچہ کرن بڑا اوکھ ہے میں کیا کہ اکبر دے پیو دے مشن سب تو زیادہ خرچہ اے پہلی خصوصیت ہے عباس دی بہن رقیہ چلو جڑے بندے ہائے نہیں کر سکے میں ایک بات سمجھا دے وہاں ہو سکتا ہے پھر ماتمی داد سینے تے آوے تیری اکھ دا وضو ہو جاوے اکبر دے پیو دے مشن عباس دی بہن رقیہ دے 6 پتر 4 سکے بھرا 2 دھیاں جناب مسلم جیسا وارث اور سب تو قیمتی اپنے سر دی چادر سونی سونی آئے کر دے پہ انجے حق اے خرچے عباس دی بہن رقیہ چلو میرے ذمہ لایا نے ایک وین تفصیلی تے وضاحت نال کرسو دوجی خصوصیت اس میری سین دیے تسی ہائے کرو نہ کرو میری ماواں بہناں دی اس دی 70 او گل چوکھی سمسن دوجی خصوصیت اس میری سین دیے ہر ماہ 10 محرم نو اجڑی ہے پھر سن لو ہر ماہ 10 محرم نو جڑی ہے رسول نگر وچ بہ کے رونے والے عباس دی بہن رقیہ او میری سین ہے جڑی 10 ذی الحج نو ہی اجڑ گئی شاباش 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 عباس دی بہن بھائی راضی ہوئی تیجی خصوصیت نہ ذاکر ممبر تے پڑھ سکدا ہے نہ کوئی مومن برداشت کر سکدا ہے کیونکہ مینوں اج حکم ہے تے پھر میں گل کھول دینا تیجی خصوصیت عباس دی بہن رقیہ دی ہے ہر ماہ شبیر دے مشن وچ پتر کو ہائے سمجھ آوی پھر آئے کری ہائے تا تیرے واسطے چے نا ہاں جلی دی دھی دے واسطے چے ہائے ماتمی دے واسطے چے ہر ماں شبیر دے مشن وچ پتر کو ہائے عباس دی بہن رقیہ او میری سین ہے جے حسین دے مشن وچ دھیاں وی کو ہائیاں شام غریباں دی رات امام فرماندے ہیں میری دادیاں دی زندگی دی اوکھی ترین رات تیری عبادت واسطے میں ایک جملہ وضاحت نال پڑھن لگا اے او پہلی رات ہے جڑی رات بغیر عباس دے علی دیاں دھیاں گزاری اے رات ڈھلدی پئی ہے ہر ماں اپنے بچے پہ تلاش کر دی جہاں ایک گٹھ چو ایک پاسوں وین آیا ہائے میں اجڑ گئی علی دی تھی مڑ کے ویکھے تے عباس دی بہن رقیہ موڈے تے ہاتھ لا کے پیدن روندی کیوں ہے میں زینب بجے جینی آ قدمہ تے ہاتھ لا کے دی بی بی پتران دی خیر ہے میری دھی نہیں پئی لبدی انج کر کے نا حقل دتی اما فضا ٹوریا مسلم دی دھی نہیں پئی لبدی کیڑا بندہ جس بندے دا ماتمی ہاتھ سینے تے نہ اسی جناب کلثوم لاہور علی ملکہ سین جناب فضا تے علی دی آلیہ دھی مسلم دی دھی دی تلاش ٹریاں چوتھا ٹبا لتھیاں نا ماسٹر جی تے چاند دی چاننی آئی کیڑی ماں ہے جڑی اپنی دھی دیاں کپڑیاں تو بھول جاوے اجی تلاش پیاں کر دیاں جا سین رقیہ نو اپنی دھی دا دامن ریت چ نظر آئے حقل مار کے آدھی زینب آ جاؤ میری دھی مینوں لب پئی ہے کتاب اللہ لکھ دے کہ مسلم دی دھی نو علی دی دھی تے فضا ریت چکڑ دے آئین کپڑے باہر آن دے آئین مسلم دی دھی باہر نہیں آن
اور پھر ان سمجھاواں کہ مسلم دی دھی نو علی دیاں دھیاں تے فضا ریت چوں انچ آیا جویں 10 محرم نو شبیر قاسم دی لاش آئی. ترے خصوصیت ہو گئی جی. چوتھی خصوصیت سنو تے پھر میں کوین کراں. ماں حسین دی تہاڈی آئے قبول فرماؤ. شبیر دے پتر دا ایک چھوٹا جہا مدا خان ایک چھوٹا جہا گداگارا سیدہ دی دہلیز دا اے ممبر تے چاہ کے جدن بھی میں شہادت پڑھی ہے مسلم دیاں پتران دی میں ایک دعا منگی ہے. رسول نگر علیہ دعا میرے نال تو بھی کری. میں دعا پہ کردہ انشاءاللہ کسے ماں دا پتر مردہ ہے تو مر جائے مگر دعا کیتی کرو کسے ماں دا پتر گم نہ ہوئے. ممبر دی قسم ہے موت تو بدتر زندگی ہوندی اس ماں دی جس ماں دا پتر گم ہو جاوے. علامہ مجلسی اپنی کتاب وچ لکھ دین علی دیاں نوہاں تے دھیاں واقع کربلا تو بعد پتراں نو رونیاں حوصلے چ رہیاں. لیلا اکبر دے وین کیتے حوصلے چ رہی. فروا قاسم دے وین کیتے حوصلے چ رہی. کیڑا بندہ جڑا نہیں جاندا امراء القیس دی دی چھوٹی جی قبر بنا کے تے قبر تے ہاتھ رکھ کے آدھی ہے یو میرا ایک دن نہیں 3 باری کسن والا وچڑا رنیے حوصلے چ رہیے. علامہ لکھ دین واحد عباس دی بہن رکئی آئی جب تک زندہ رہیے ہوا نال بھی دروازہ ہلدائی تے اٹھ کے ویدی آئی متا میرے پتراں دے. سونا رونے ہو بھائی سونا رونے ہو بھائی. ماں حسین دی بھائی تہاڈا سر دا بھی جی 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 بسم اللہ اے معیار ہے تہاڈے رون دا. جب تک زندہ رہی ہوا نال بھی دروازہ ہلدائی تے عباس دی بہن اٹھ کے ویدی آئی متا میرے پتراں دے. پیو دے نال گواہ بن کے کوفے گئے ایک وین کرن جی. بابا ماریا گیا مسلمان نہ قید کر لیا. اتنے سنگ دل لائن کوفے دے مسلمان شہزادیاں نو قید کیتے مگر کوٹھڑیاں وکھڑیاں وکھڑیاں. وڈے دا نام محمد چھوٹے دا نام ابراہیم. کہیں ویلے وڈا بھیرا زندان دی دیوار تے سر رکھ کے آدھا ابراہیم بولنا تیری آواز نہیں پی آؤندی تے چھوٹا بھیرا ٹکر مار کے آدھا محمد پھر سکدا ہے تے ایک گھٹ پانی دا منگا مینوں تپ دا زور کھا گیا. ڈیگر توڑی وڈا بولندہ رہے چھوٹا بولدہ رہے. ڈیگر دے بعد مسلم دے پتر بھیران بلائے آواز نہیں ہے. عید قربان دی رات مشکور دروگا گھر جا کے سوتے عید کن تے روون دی آواز. ایک جملہ سمجھا کے پھر وین کرنا ترپ کے اٹھے رسول نگر آلے ہوں. اس ڈٹھا کیا ایک برکہ پوش مستور ہے کدی اس دیوار نہ لگ دی ہے کدی اس دیوار نہ وہیں لگ دی. یادے میں ہاتھ جوڑ کے آکھے بی بی ادھرات لے میرے رے ویڑ چرون والے تسی کوڑو. آواز ہے مشکور میں تیرے رسول دی دھیاں میں بکیا چھوڑ کے ٹورائیاں. میں تینوں اے نہیں آدھی جو میرے پتران دی قید چھوڑ. میں تینوں اے نہیں آدھی جو میرے پتران پانی پیوا. ونج ویک تے صحیح میرے چھوٹے پتر نو تپ دا زور ہے تے پھرا کول بیٹھا روندا ہے اتنا احسان چکر ونج کے اس غریب دیاں رسیاں ڈھلیاں چکر. مشکور پانی دا جام بھریا جی 2 یا 3 منٹ دے بعد ایک وین اے جام پانی دا بھر کے ہاتھ تے زندان دے دروازے تے آ گئے. پہلے وڈے شہزادے دے زندان دا دروازہ کھول اندر داخل ہوئے. انج کر کے ہاتھ ودا کے دے بسم اللہ پانی پیو. آئی تے عباس دا بھنیجا انج کر کے ہاتھ مار کے دے لے جا اس ویلے آندی جڑا میرا چھوٹا بھیرا مر گیا. یاد ہے تانوں کیویں پتہ سیدہ تے میں بولدا میرے نال میرا بھائی بولدا نہیں مینوں پک ہو گیا جو میرا بھرا پانی منگدا مر گیا. اس جلدی دے نال چھوٹے شہزادے دے زندان دا دروازہ کھولیا. مسلم دا وڈا پتر تے مشکور چھوٹے شہزادے دے انج کر کے مشکور نبض سے ہاتھ رکھے. پھر وڈے بھرا دے پاس ویکھیا دے گھبرا نہیں تیرا بھرا اج زندہ ہے. پھر انہاں دے پاسے ویکھیا دے مینوں تسی دسو تسی ہاؤ کون. شہزادہ دے اگے اج توڑی تے نہیں پوچھے اج کیوں پوچھدے اج آدے منظر میں او ویکھے مر جاواں میں منظر نہ ویکھاں. شہزادہ دے کیا ڈٹھے ہو سکیا ڈٹھا کیا ہے حویلی میری آئی تے دھی رسول دی آئی. کیا بات ہے علی دیاں دھیاں راضی ہونی بھائی. آدھے اسی اسے سینڈ دیاں رلیاں یا کلیاں اسی مسلم شہید دی جوڑی. شہزادہ دے کہ منت لہا پردیسیاں سیدہ مسافر اپنی بیوی تے دھیاں نو اتھائی زندہ نہیں چلے. تیری بیوی ماں بن کے تیریاں دھیاں بہناں بن کے میرے ویر نو جگاویں نا تے میرا ویر جاگ پوسے. اے ہن جملے جس بندے دے ذہن وچ پچھلی 15 یا 20 منٹ دی گل ہے اس بندے دی ہائے نکل سی. میری ماواں بہناں دی ہائے ضرور نکل سی. جتنے بزرگ بیٹھے سارے 600 انج مشکور دوڑے زندان چوں حویلی چ داخل ہوئے. ڈٹھا کے آئے اے دی بیوی برقع پائی بیٹھی ہے. یاد ہے میری اجازت تو بغیر کن تیار پہ ہوئے نے قدمہ تے ہاتھ لا کے دیے مشکور کلا جنت خرید پیا کردا ہے. میں خواب وچ ڈٹھے کہ مستور آئی جندے متھے تے موت دی پٹی بندی مینوں جگا کے پیا دی حسین دا واسطے مشکور تینوں لین پہ آندا انکار نہ کرے. آدھے جلدی کرو بس نار رلایا. زندان دے دروازے تے آ کے کھلو گے. مشکور ارادہ کیتا جو میں زندان وچ داخل ہوواں. دی بیوی دے موڈے تے ہاتھ رکھ کے دی زندان وچ پہلے میں ویسا. یہ آدھے کیوں آدھی میں ویکھنے جو یتیم خاکاں تے سمدے کیوں
शाबाश अली दियां दियां राजी होने जिंदान च आ गई एदी बीवी सिरांदी वाले पास थोड़ा जा आवाज दे दी एदी बी सिरांदी वाले पास धियां पवांदी वाले पास एदी बीवी शहजादे दा सर झोली च पा के पहला वैन करके आदी है उठी वेला मिलन आई वात पवांदी आलो पास वैन आया उठी वे वीर भैना मिलना यानी कोई जवाब नहीं मिलया मशकूर दी छोटी थी अगे वधिए मां दे पास वेख के आदिए इजाजत होवे तो शहजादे नु मैं जगह लिया आदिए जल्दी कर मशकूर दी थी शहजादे दे पैरां दियां तलियां लेके मुंह ते रख जान उच्चा वैन करके पे आदिए वीरन जाग छोटी बहन ईदा मंगण आई तड़प के उठे ते आदे उस वेले आईयो जड़ा बाबा ही मारा गया मातम सोना लगता है मातम सोना लगता है मां हुसैन दी तुहाडा सर दा मातम कबूल फरमावे अकबर दा बाबा राजी होवी गल च बाई पा के पिया दे अम्मा असी रुल गया अम्मा साडा बाबा मारा गया किताब अल लिखदे वैन पिया करदा ही थोड़ी देर तो बाद खुली तड़प के पीछे हटिया फिर आदिया कदमां ते हाथ ला के आदे वीर ना साडी मां है ना साडियां भेड़िए आदे किवें पता लगे आदे मेरी मां होविया हुंदे सर ते चादर ना होविया मेरिया भेड़ा होवे ना उंदिया गल्लां च कीमती दौड़ ना होवे मरहबा अली दियां धियां राजियों ने मुक्की मेरी पढ़ाई जिंदान दा दरवाजा खोले आदे बिस्मिल्लाह जिन मर्जी आए टुर बंजो पहले दी माफी शहजादियां बिस्मिल्लाह पढ़ के जिंदान तू बाहर कदम रखे अंधेरी रात दुश्मन जमाना शहर दियां गलियां तो नवाकिफ परदेसी बाल के वंजन के को आखन ट्रुदे भी वंजन तर कर बला ले पासे मुंह करके आदन अम्मा चारे तो बड़े फैलेने दुआ करिया सते को मिल पाऊं एक रिवायत में होर पढ़नी है किताब लिख दे सारी रात शहजादे गलियां ते बाजारां च भजदे रहन डी चढ़िया उआ कूफा तो उआ कूफे दियां गलियां किताब वाला लिखदा एक चौक चो गुजरे मुसलम दिया पुत्रा नु पैर दी ठोकर लगी है जमीन ते झड़ेन तू शहजादियां समझे जो कोई पत्थर सी उठ के वेखे ते चौक च पीऊ दी लाश पई होई आई लाश ते हाथ रख के पया दिन मामा जल्दी आ मरहबा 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 अली दियां धियां राजियों नहीं होगी मेरे हिस्से दी मुकान तकदीर आखा या किस्मत आख शहजादियां नु हरस मलऊम दे घर ले आई सारी रात रुकैया दे लाल घर दे सतून दे नाल बदे रहन डी चढ़े कमीने रस्सियां खोलियां शहजादियां दे नरमो नाजुक जिस्म ते रस्सियां दे घास पै गए एक इस हाथ वड्डे शहजादे दियां जुल्फां च पाए दूजा हाथ छोटे शहजादे दियां जुल्फां च पाए तमाचे मरेंदा शहजादियां नु मन दरिया ते घिलना है आदे जल्दी करो मामे लाओ चोले लाओ वातिस तलवार दी चुंझ नाल मामे लाएन आदे जल्दी करो चोले लाओ वड्डे चोला लाए छोटा चोला नहीं लांदा वल वल वतन तू दे दे वड्डा फिरा निके दे गल च बाई पा के पिया दे पाड़े इन्ना लिल्लाह होन लाचा चोला रा देख नहीं सजना दा असा यमड़ी को आओ भाई एक वैन भाई जितने मातमी बैठे हो अली दी लाहौर अली मलका धी दी मोर शहजादियां दे चोले ले गए दो फिरा वद वद के तलवार दे गुआद वड्डा दे पहले मेनू मार मैं छोटे फिरा दा खून नहीं वेख सकते मैनू टुरदे वेले मां आख्या छोटा फिराई पुत्रां दी जाई इंदा ख्याल रखे बस छोटा शहजादा के बाद कहते पहले मेनू मार मैं वड्डे फिरा दा खून नहीं वेख सकदा मैनू मार दसियाई वड्डा फिराई पिवां दी जाई इसदा ख्याल रखे ये आदन तू सानू कत्ल करने असा कत्ल होने अगर सन एक लहजा इजाजत दे असी अपनी मां नाल दो या त्रै गल्लां कर लईए आदे जल्दी करो शहजादियां मुंह कर बला ले पासे फिरे हवा नु आदन साडी मां नु साडी तरफ एक पैगाम दे रुनन ते वैन करके आदन हे आखरी डी साडी जिंदगी दा कोई वासे लग दई ताला हे आखरी डी साडी जिंदगी मातम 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 हां लाए साडे कतल ते कातल तोल गया है ओ साडे कतल ते कातल तोल गया है हुन मिलन दी तांग ला वड्डा शहजादा रुने मां दे मुखातब होके पिया दे ओ बहु मिन्नत कीती असा कातल साडी भैणी दे वाल खोला नहीं बहु मिन्नत अली दियां जाइयां राजी होनी बाल खुला नहीं कल ईद दे डियो मार वैसन कल ईद दे
ایک لحظہ رکو جڑا بندہ ہن توڑی ماتم نہیں کر سکیا یہ آدھے جلدی کرو میں توڑے سار قلم کر لین میں انعام لینے دوہ شہزادیاں نو کوئی ویلا یاد آئے زمین تے جھنین ایک بید گل چباہی پائیاں کربلا لے پاسے منہ کر کے آدین او بہمان کریں دی ہائم میرا غازی شیر پھرا اے توڑے ہوڑتا بھیج چما میں کو توڑے ہوڑتا ماں میں کو سڑیا کے میت سنبھا آخری وین رسول نے گرا لیا جڑا بندہ ہن توڑی ماتم نہیں کر سکیا اے آدھے جلدی کرو میں توڑے سار قلم کرا دین آخری بات ماں نل کرنی آدھے نمہ ساریاں گلہ بھول ونجے ہن توڑی جتنیاں گلہ کیتیاں تیرے نال کیتیاں ایک پیغام ہو رہے ساڑی طرف ساڑے مامے حسین نو پیغام دے میں کہ پتر پیا دیانی اے نگری ہے بے غیرتا شرفا دے راہن دی جا نہیں اکھی مامے کو اتنا آوے ہویا کیوں اتنا آوے اند نال تھی زہرا حضرات تشریف رکھو